قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم۔ آج تو 4000 سال پہلے حضرت ابراہیم علیہ السلام نے اپنی زوجہ محترمہ حضرت حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ اور اپنے لخت جگر حضرت سیدنا اسماعیل علیہ السلام نو وادی غیر زیرہ ذرہ دے اندر آ کے ٹھہرا دیتا، اور یہ وادی او سی جہدے وچ نہ سبزہ سی، نہ سایہ سی، نہ مکان، نہ دکان، نہ کوئی ہور انسان، کوئی شے نہیں سی، صرف 4 چفیرے چھوٹے بڑے چند پہاڑ سن، اور انہاں پہاڑاں دے وچوں 2 پہاڑیاں بھی سن جنہاں نو آج صفا تے مروہ کیا جاتا ہے۔ جدوں لے آ کے ٹھہرا چھڑیا اپنے گھر والیاں نو تے واپسی دے اوتے دعا کیتی، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ یا اللہ میں اپنی کچھ اولاد نو ایتھے چھڑ چلیا وہاں جتھے کوئی کھیتی باڑی نہیں ہوندی، اے وادی غیر ذی زرع ہے، لیکن عند بیتک المحرم، یا اللہ ایتھے تیرا عزت والا تے حرمت والا تے ادب والا تے احترام والا تیرا گھر ایتھے موجود ہے، میں تیرے گھر دے کول اپنی اولاد نو چھڑ کے جا رہا ہوں، اور ایتھے اس وقت کچھ بھی نہیں، یہ وادی جس میں سبزہ تھا نہ پانی تھا نہ سایہ تھا، یہ وادی جس میں سبزہ تھا نہ پانی تھا نہ سایہ تھا، اسے آباد کرنے کو خلیل اللہ آیا تھا، اسے آباد کرنے کو خلیل اللہ آیا تھا۔ یا اللہ میں ایتھے اپنی بیوی نو چھڑ چلے ہوں، یا اللہ میں ایتھے اپنے پتر اسماعیل نو چھڑ چلے ہوں۔ دعا کی عرض کیتی سی عند بیتک المحرم، یا اللہ ایتھے تیرا عزت والا گھر ہے، تیرے گھر دے کول میں اپنی اولاد نو چھڑ کے جا رہا ہوں۔ بخاری شریف دی حدیث پاک کے چاہتا ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، خانہ کعبہ بیت اللہ شریف انہو جناب ابراہیم علیہ السلام نے حرم قرار دیتا ہے، تے مدینہ المنورہ نو حضور فرماندے نے میں حرم قرار دینا وا، مکہ المکرمہ دے اندر حرم خلیل، تے مدینہ المنورہ دے اندر حرم حبیب۔ یہ نبی پاک علیہ السلام دی حدیث پاک ہے۔ اس حرم خلیل دا تحفظ اللہ پاک دی ذات نے اس طرح فرمایا جس طرح فرماندہ حق ہوندا ہے۔ میں نے پہلے عرض کیتا ہوئے کہ حضور علیہ السلام دی ولادت با سعادت تو تقریباً 55 دن پہلا 55 دن پہلا دا واقعہ ہے۔ حضور دی تشریف آوری جناب آمینہ دے گھر ہجے نہیں ہوئی، تے نبی پاک علیہ السلام دی تشریف آوری تو 55 دن پہلے تقریباً 2 مہینے پہلے یہ واقعہ رونما آیا۔ یمن دا ایک گورنر سی جڑا حبشہ دی طرفوں اتھے مقرر کیتا گیا سی، یمن دے اندر
وہ چلتا چلتا پھردا پھردا دورہ کردا کردا مکہ المکرمہ آیا تے مکہ المکرمہ انہیں آ کے دیکھیا ہے وہ یہودی مذہب دا سی۔ انہیں جدوں ویکھیا مکہ المکرمہ دے اندر لوگ خانے کعبے دا بڑا ادب کرتے ہیں، بڑا احترام کرتے ہیں۔ زمانہ اس وقت حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ دا سی۔ اس وقت خانے کعبے دے جڑے متولی سن نا، اور نبی پاک علیہ السلام دے دادا جان حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ سن۔ حضور علیہ السلام دے والد حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ خانہ کعبہ دے سرپرست نے، خانہ کعبہ دے متولی نے۔ یہ جڑا سی نا یمن دا گورنر تے یمن دا بادشاہ یہودی مذہب رکھن والا، یہ خانہ کعبے دی عظمت نو ویکھ کے برداشت نہ کر سکیا، یہ کول صبر نہ ہویا، جل گیا، سڑ گیا، بھج گیا حسد دی آگ وچ۔ تے جنوں اللہ پاک دی ذات عزت عطا فرماوے او دی عزت کون گھٹا سکدا وے، تے جنوں خدا تعالی ذلیل کر دے بولو انہوں معزز کون بنا سکدا وے۔ رب العالمین نے فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اللہ پاک نے فرمایا میرے محبوبہ کہہ میری بارگاہ دے اندر اے سارے بادشاہاں دے بادشاہ، سارے ملکاں دے بادشاہ، جنوں تو چاہویں یا اللہ ملک عطا فرما دے، جنوں تو چاہویں او دے کولوں کھو کے ملک تے انہوں ذلیل کر دے، وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، یا اللہ جنوں تو چاہویں عزت عطا فرماویں، جنوں تو چاہویں ذلیل کر کے رکھ دے۔ آج تو بھی تقریباً 100 سال پہلے ایران دے وچ ایک بدبخت ہویا سی جدا نام سی بہاء اللہ، اور انہیں جھوٹی نبوت دا دعویٰ کیتا۔ ایک پنجاب وچ ہویا ایسی بدبخت مسلمہ پنجاب مرزا قادیانی، انہیں جھوٹی نبوت دا دعویٰ کیتا، لیکن اللہ پاک جنوں چاہے عزت عطا فرماوے تے جنوں چاہے خدا ذلیل کر کے رکھ دے، اور انہاں دوواں نوں ایکٹیو کیتا گیا۔ یہ جڑا مرزا قادیانی سی نا، انہوں ایک ذمہ دیتا گیا کہ تو جہاد دے خلاف کتاباں لکھنیاں نے، جہاد نو ختم کرنے دی کوشش کرنی ہے۔ اور جڑا ایران دے وچ ہویا سی نا بہاء اللہ جھوٹی نبوت دا دعوے دار، انہوں ٹاسک دیتا گیا کہ تو حج دی مرکزیت نو ختم کرنے دی کوشش کرنی ہے۔ حج دی مرکزیت، حج بیت اللہ جدوں جا کے لوگ کردے نے نا، 25 لاکھ دا اجتماع، 35 لاکھ دا اجتماع، 40 لاکھ دا اجتماع، جدوں میدان عرفات سارے دا سارا حاجیاں دے نال کھچا کھچ بھریا ہوندا وے، تے ایک اسلام دی شان ہے، اے اسلام دی ایک عظمت ہے، اے حج دی ایک مرکزیت ہے کہ پوری دنیا دے مسلمان سال تو بعد آ کے ایتھے بیت اللہ شریف دا حج کردے نے۔ تے دشمن دا اے وار سی، یہودیاں دا تے عیسائیاں دا اے نظریہ سی کہ مسلماناں دے حج دی مرکزیت نو، اجتماعیت نو ختم کیتا جائے۔ انہاں نے بہاء اللہ نو کھڑا کر چھڑیا کہ تو کسے طریقے دے نال حج دے خلاف کتاباں لکھنیاں نے، حج دے وچ رکاوٹ پانی ہے تاکہ ایک کثرت نال لوگ جا کے جڑا حج کر دین نا، اے دے اوتے لازمی اثر پوے، حج دی مرکزیت نو ختم کیتا جاوے۔ جس طرح انہیں کوشش کر کے نا اپنا منہ کالا کیتا سی، تے مرزا قادیانی نے جہاد دے خلاف کتاباں لکھ لکھ کے جھوٹی نبوت دا دعویٰ کر کے اپنا منہ کالا کیتا سی، تے ایران دے وچ
جس بہاؤلہ بدبخت جھوٹی نبوت دے دعوے دار نے حج دے خلاف بکواس کر کے اپنا منہ کالا کیتا سی نا، ایسے طرح نبی پاک نے صلاۃ والسلام دی ولادت باسعادت تو 55 دن پہلے جڑا ملک یمن دا یہودی بادشاہ سی انہیں خانہ کعبے دے خلاف قدم چک کے اپنا منہ کالا کیتا سی تے ہمیشہ دے واسطے نیست و نابود ہو گیا، لعنتاں لئیاں دنیا دے اتوں تے خدا تعالیٰ دی طرفوں جدو پھٹکاراں آئیاں تے لوکاں دے واسطے نشانی عبرت بن گیا۔ خانہ کعبے دی عظمت نو ویکھ کے برداشت نہ کر سکیا، انہیں کیا کسی طریقے دے نال میں بھی ملک یمن دے وچ ایک کعبہ بناواں گا تے لوکاں دی توجہ میں ادھر کراواں گا اور میں اعلان کراں گا کہ تانوں مکے جان دی کوئی ضرورت نہیں، لہذا تسی ہن ایتھے یمن دے وچ آ کے حج کریا کرو۔ او جدوں انہیں اتھے بڑے ہیریاں دے نال تے لالاں دے نال تے جواہرات دے نال تے سونے دے نال تے چاندی دے نال بڑیاں بڑیاں قیمتی اٹاں لا کے انہیں ایک کوٹھا بنایا، ہے بڑا خوبصورت سی، حقیقت دی کچھ بھی نہیں سی۔ جس وقت انہیں لوکاں دی توجہ ادھر کرائی نا یمن دے اس مصنوعی کعبے دے وال تے کسی نے توجہ کیتی کوئی نہ، جڑے او دے متحد سن او گئے تے باقی جس طرح مرکزیت خانہ کعبے وچ ہوندی سی، اجتماعیت خانہ کعبے وچ ہوندی سی نا حج دی، اوتھے کوئی نہ ہوئی تے بنی کنانہ دے خاندان دے وچوں ایک شخص نو پتہ چلیا، انہیں کیا کہ ساڈے خانہ کعبے دے مقابلے ہوتے انہیں کعبہ بنا لیا ہوئے، ساڈے بیت اللہ شریف دے مقابلے ہوتے انہیں اپنا گھر اپنا کعبہ بنا لیا ہوئے۔ ایک فرد گیا رات نو چوری چھپی جا کے اتھے جو دے کو ہو سکیا نا پان آیا تروڑ آیا اندر جا کے نجاست غلازت گند تے کوڑا اندر باہر سارا مال آیا، انہوں پتہ چلیا یہ مکہ المکرمہ وچوں بنی کنانہ دا شخص کو ہے، انہیں کام کیتا ہوئے۔ بھائیو کاکا ایک جگہ تے بھائیو آمنا بھائیو تو انہوں ہور اگ لگ گئی، پہلے ہی وہ بڑا حسدی آگ وچ بلدا سی پیا، جدو یہ کام ہویا تو انہوں ہور اگ لگ گئی۔ انہوں نے کیا کسی طریقے دے نال مکے وچ جڑا کعبہ ہوئے نا انہوں ختم کیتا جائے گا تے تاں لوگ یمن وچ آن گے، جنی دیر تک مکے وچ کعبہ ہوئے نا انہی دیر تک یمن وچ لوکی حج کرنے واسطے نہیں آ سکتے، لہذا کسی طریقے دے نال مکے دا کعبہ جڑا ہوئے نا یہ ختم کیتا جائے۔ انہیں اپنا لشکر تیار کر لیا، بڑے جنگ جو شہر زور اسلحہ لیا، اپنے ہاتھی تیار کیتے، ہاتھی تیار کر کے جدوں تو ٹر پیا چلدا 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 جدوں آیا مکہ المکرمہ دی حدود دے اندر تے مکے دے لوکاں نے ہاتھی کدی نہیں سی ویکھیا، انہاں واسطے ہاتھی جڑا سی نا وہ بڑا عجیب و غریب جانور سی، وہ ویکھ کے نہ ڈر گئے، جس طرح کسی جانور نو ویکھیا نہ ہوئے تے پہلی مرتبہ ویکھیا ہوئے تے ویکھن والا ڈر جاندا ہے۔ مکے دے لوگ جڑے نا وہ ہاتھی جیسا جڑا جانور سی نا انہوں ویکھ کے نا لوکی کو پہاڑاں تے چڑھ گئے، کوئی اپنے گھراں وچ وڑ گئے، کوئی اپنے خیمے وچ وڑ گئے، کوئی کدھر چلے گئے، کوئی کدھر چلے گئے۔ اتھے کئیاں دے مال مویشی سن، اونٹ گاواں بھیڈاں تے بکریاں، انہاں نوں او جڑے ابرا جدا نام سی نا او یہودی بادشاہ یمن دا ابرا او گرفتار کر کے لے گیا، مکے دے او جڑے جانور سن نال مال مویشی لے گیا، پھڑ کے لے گیا۔ انہاں دے وچ تقریباً کئی 100 اونٹ جڑے سن وہ حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ دے بھی سن۔ حضرت عبد المطلب نبی پاک علیہ السلام دے دادا جان دے کئی اونٹ بھی انہوں نے شامل سن، تے جناب عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلیا ابرا ملک یمن دا بادشاہ آیا ہے خانہ کعبہ تے حملہ کرن دے واسطے تے خانہ کعبہ نو ٹھان دے واسطے، وہ میرے اونٹ بھی پھڑ کے لے گیا۔ جناب حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ گئے جا کے آخیا ابرا تو میرے اونٹ پھڑ کے لین دے نے،
انہیں آخیا جی آؤ بیٹھو میرے نال گل بات کرو, میرے نال مذاکرات کرو, میرے نال ملاقات کرو, کی تہاڈا نام ہے, کس کام دے واسطے آئے ہو؟ آپ نے فرمایا کہ میرا نام ہے عبد المطلب, میرے اونٹ تہاڈے کول تہاڈے سپاہی جڑے نے پھڑ کے لے آئے نے تے میں تے اپنے اونٹاں نو چھڈان واسطے آیا ہاں. ابرا کہندا وے عبد المطلب تسی کو خیال کرو, تانوں اپنے اونٹاں دی فکر پی گئی ہے تے تانوں یہ فکر کو نہیں کہ میں تہاڈے کعبے دے نال کی سلوک کرن لگا وا. تہاڈے بیت اللہ دے نال جہدا تسی حج کردے ہو, جہدے تسی متولی ہو, جہدے تسی سرپرست ہو, جہدی تسی خدمت کردے ہو, او بیت اللہ خانہ کعبہ میں او دا کی حال کرن لگا وا. وہ آخیا کی حال کرن لگے ہو؟ میں تہاڈا بیت اللہ ٹھان لگا وا, میں ہاتھیاں دے بڑے بڑے لشکر لے کے آیا وا. میرا ایک ہاتھی تہاڈے خانے کعبے دی دیوار دے نال کھلوے گا نا تے تھوڑا جہا دھکا لاوے گا تے دیوار ہو جانی ہے. ایسے طرح چار چفیرے میرے ہاتھی جدوں نال لگ کے ڈھول آن کے نا تے تہاڈے خانے کعبے دے دیواراں ڈگ جانیاں نے. فکر کرو اپنے خانے کعبے دا. میں تے سمجھا سا شاید تسی اپنے خانے کعبے نو بچان واسطے سفارش کرنے واسطے آئے ہو تے تسی تے اپنے اونٹاں دی فکر لے کے آ گئے ہو. تانوں اپنے اونٹاں دی پئی ہوئی ہے, اپنے کعبے دا فکر کرو. تے حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ہر کوئی بندہ اپنی چیز بچاؤندا ہے. نہیں گل دی سمجھ آئی تانوں؟ بولو ہر کوئی بندہ اپنی چیز بچاؤندا ہے. میرے اونٹ نے, میں اپنے اونٹاں نو بچان واسطے آیا ہاں, میں اپنے اونٹاں نو لین واسطے آیا ہاں. میرے اونٹ جڑے نا انہاں دا مالک میں ہاں تے مینوں فکر اپنے اونٹاں دی ہے. میں اپنے اونٹ لین واسطے آیا ہاں, میرے اونٹ واپس کرو. تے خانے کعبے دا مالک میں نہیں, خانے کعبے دا مالک او پروردگار ہے. خانے کعبے دا مالک میں نہیں, بولو خانے کعبے دا مالک او پروردگار ہے. او اللہ رب العالمین ہے جدے بارے قرآن پاک چاہندا ہے لہو ملک السماوات والارض. اللہ دی بادشاہی آسماناں وچ وی ہے, اللہ دی بادشاہی زمیناں دے اندر وی ہے, اللہ دی بادشاہی فرشاں دے اوتے وی ہے, اللہ دی بادشاہی تے عرشاں دے اوتے وی ہے, اللہ دی بادشاہی تے مشرق دے اندر وی ہے, اللہ دی بادشاہی تے مغرب دے اندر وی ہے, اللہ دی بادشاہی تے شمال دے اندر وی ہے, اللہ دی بادشاہی تے جنوب دے اندر وی ہے. ہر تھاں دے اوتے اللہ دی بادشاہی ہے, مکان لا مکان دے اندر اللہ دی بادشاہی ہے. لہذا پروردگار عالم دی ذات بابرکات اپنے گھر دی مالک ہے. میں اپنے اونٹاں دا مالک ہاں, میرے اونٹ واپس کرو. رہی گل کعبے دی, کعبہ جانے تے کعبے والا جانے, بیت اللہ جانے تے بیت اللہ والا جانے. کرے کا فکر جو اس گھر کی جو اس گھر کا مالک ہے, کرے گا فکر اپنے گھر کی جو اس گھر کا مالک ہے, جو اس گھر کا مالک ہے وہ بحروں بر کا مالک ہے. میں کی پہنا میں نہ پیا جناب عبد المطلب نے جواب دیتا کہ کعبہ جانے تے کعبے والا جانے, او حفاظت کرے گا. منوں دی حفاظت دا ذمہ نہیں دیتا گیا, میں تے صرف وہ دا خادم ہاں, محافظ اللہ تعالیٰ دی ذات ہے. جدوں اونٹ واپس کر چھڑے ابرا بادشاہ نے, عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ اپنے اونٹ لے کے واپس آئے تے حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ نو چونکہ پہلے پتہ چل گیا سی کہ ہن اللہ تعالیٰ دا عذاب آن والا ہے, آپ نے فرمایا سارے پہاڑوں تے چڑھ جاؤ اپنے اپنے گھراں وچوں نکل کے, بس انتظار دیاں کڑیاں ختم ہو گئی نے, سارے اپنے اپنے پہاڑوں تے چڑھ جاؤ. مکے دے جننے لوگ سن سارے دے سارے پہاڑوں تے چڑھ گئے. تے جناب عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بہو میرے تے تیرے نبی دی اماں جان حضرت آمینہ رضی اللہ تعالیٰ عنہ نو نال لیا
تے خانے کعبے دے دروازے دے سامنے آ کے اپنے ہاتھ اللہ تعالیٰ دی بارگاہ اٹھا لے. اللہ دی بارگاہ عرض کیتی یا پروردگار عالم ہر کوئی اپنی چیز نو بچاندا ہوئے. یا اللہ میرے اونٹ سن میں اپنے اونٹ بچا لینے. یا اللہ اے تیرا گھر ہے تو جان تے تیرا گھر جانے. یا اللہ تو اپنے گھر دی حفاظت فرما. نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں علامتاں تورات وچ بھی آئیاں سن, انجیل وچ بھی آئیاں سن, تے دسیا گیا سی آخری نبی دی تشریف آوری تو پہلے اس طرح ایک واقعہ رونما ہوئے گا. اللہ پاک اپنے گھر دا تحفظ فرمائے گا. تو جناب حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی یا پروردگار عالم او تیرے پیارے محبوب علیہ السلام دا نور مبارک اگر میرے پیارے بیٹے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی جناب آمینہ رضی اللہ تعالیٰ عنہ دے پیٹ دے اندر ہے تو یا پروردگار عالم میں تیری بارگاہ دے اندر اس نور مصطفیٰ دا واسطہ دے کے دعا مانگنا یا پروردگار عالم اپنے پیارے محبوب علیہ السلام دے وسیلہ جلیلہ دے نال اپنے محبوب دی تشریف آوری دی برکت دے نال یا اللہ اپنے گھر دی حفاظت فرما. اللہ پاک دی ذات نے جناب عبد المطلب دی دعا نو قبول فرمایا. جدو دعا قبول ہو گئی آپ بھی چلے گئے پہاڑ دے ہوتے تے جناب عبد المطلب نے پھر نظارہ ویکھیا. اللہ پاک دی ذات بابرکات نے پھر اپنا عذاب بھیجیا. کدھروں آیا عذاب؟ سمندر دی طرف. سمندر کدھر سی تے کدھر ہے ہن وی؟ جدے دی طرف. تے جدہ کدھر ہے؟ جتھے میری تے تیری دادی جان حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہ دی قبر مبارک ہے. جدے نو جدہ کہندے ہی تاں نے اس جدہ شہر دے وچ حضرت آدم علیہ السلام دی زوجہ محترمہ تے ساڈی تے تہاڈی وڈی اماں جان تے دادی جان انہاں دی قبر مبارک ہے. کیونکہ دادی نو عربی وچ کہندے نے جدہ تے دادے نو کہندے نے جدن. جدہ دی وجہ حضرت حوا رضی اللہ تعالی عنہ دی وجہ تو اس شہر نو جدہ کیا جاندا ہے. تے جدے شہر دے نال ہی سمندر لگدا وے. سمندر دی طرفوں پھر ہزاراں کی تعداد وچ پرندے آئے اور وہ پرندے کیڑے سن؟ بولو ابابیل. قرآن پاک میں اللہ پاک نے تذکرہ فرمایا. رب العالمین نے فرمایا الم ترى کیف فعل ربک باصحاب الفیل. ہے میرے پیارے محبوب کیا تسی نہیں ویکھیا کہ تواڈے رب نے انہاں ہاتھی والیاں دے نال کی سلوک کیتا سی؟ وہ جڑا ابرا لے کے آیا سی نا ہاتھی, اپنے ہاتھیاں نو تیار کیتا تے بڑے بڑے نال جنگجو اسلحے نال مسلح دے فوجی تے سپاہی جس وقت آئے تے خانہ کعبہ وچ یہ داخل نہیں ہوئے, او سارے دے سارے ہجے باہر ہی نے. سب تو پہلے او دا جڑا اپنا ہاتھی سی نا جدے اُتے او آپ ہی چڑھیا ہویا سی, ابرا جدے اُتے آپ ہی چڑھیا ہویا سی, انہیں جدوں خانہ کعبہ نو ویکھیا تے ویندیاں ساری سجدے وچ ڈگ پیا. ہاتھی سجدے وچ بولو ڈگ پیا. اور اس ہاتھی دا نا ہی انہیں رکھیا سی محمود. اس ہاتھی نو جدوں انہیں ویکھیا تے ہاتھی سجدے وچ ڈگ پیا. اللہ تعالیٰ دی بارگاہ جھک گیا. انہیں بڑا ہاتھی نو اٹھایا اٹھتے پیا, لیکن اگے چلاندہ تھے چلدا ہی نہیں پیا. اگے ٹوردا ٹوردا ہی نہیں پیا. سجے پاسے ٹوریا تے ٹور پیا, کھبے پاسے ٹوریا تے ٹور پیا, پیچھے نو ٹوریا تے بولو سارے پیچھے نو ٹوریا تے ٹور پیا, سجے پاسے ٹوریا تے ٹور پیا, کھبے پاسے ٹوریا تے ٹور پیا. جدو اگے ٹوردا ہے تے اگے ٹوردا ہی نہیں, ایک قدم بھی بولو اگے ٹوردا نہیں. ہاتھی نو خدا تعالیٰ دی ذات نے سمجھتے شعور عطا فرما دیتا. ہاتھی نے پہچان لیا اے اللہ دا گھر ہے. ہاتھی نے پہچان لیا بولو اے اللہ دا گھر ہے. لہٰذا میں دی گستاخی نہیں کرنی, میں دی بے ادبی نہیں کرنی, میں
دی بے حرمتی نہیں کرنی. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے ابابیلاں دا لشکر بھیجیا. الم ترى کیف فعل ربک، اے میرے محبوب کیا تسی نہیں ویکھیا انہاں دی طرف جنہاں دے نال اللہ پاک نے او ہاتھی والیاں دے ول جنہاں نال اللہ پاک نے کی سلوک کیتا سی تے کی حال کیتا سی. اس ویلے نبی پاک نے صلاۃ والسلام کتنے سن؟ ویندا تے ہووے نا جڑا ہووے تے خدا تعالیٰ نے صاف ارشاد فرمایا الم تارا، کیا تسی نہیں ویکھیا؟ اس وقت حضور علیہ الصلوۃ والسلام کتنے سن؟ سوال پیدا ہوتا ہے اس وقت حضور کتنے جلوہ فروز سن؟ یہ واقعہ وے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تشریف آوری تو 55 دن پہلاں دا، حضور دی تشریف آوری تو تقریباً 2 مہینے پہلاں دا واقعہ ہے. تے پھر سمجھ جاؤ حضور علیہ الصلوۃ والسلام دا نور مبارک اس وقت حضرت آمینہ دے پیٹ مبارک وچ جلوہ فروز سی. اس وقت حضور علیہ الصلوۃ والسلام دا نور مبارک جناب آمینہ دے پیٹ مبارک وچ سی تے نالے خدا تعالی اپنے گھر دا تحفظ کرن دے واسطے اونا گستاخاں نو ابرا نو اور او دے لشکر فیل نو تباہ و برباد کرن دے واسطے عذاب بھیجدا سی پیا تے نالے اپنے محبوب نو سب کچھ دکھا رہا سی. اے میرے محبوب دیکھو جڑا میرے گھر نو تباہ و برباد کرن دے واسطے آئے میں او دا کی حال کرنا وا. الم ترى کیف فعل ربک باصحاب الفیل، اے میرے رسول کیا تسی نہیں ویکھیا کہ تواڈے رب نے انہاں ہاتھی والیاں دے نال کی سلوک کیتا سی تو انہاں دا کیسا انجام فرمایا سی؟ کی انجام کیتا سی؟ الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل. اللہ پاک نے پھر ابابیلاں دا لشکر بھیجیا، وارسل بھیجیا خدا تعالیٰ نے علیہم انہاں کافراں دے اوتے کی بھیجیا سی؟ ابابیل، ابابیل دا لشکر بھیجیا سی بحجارۃ من سجیل، بحجارۃ من سجیل. توجہ ہے سارے دی بھائی، بحجارۃ من سجیل، حجار جمع حجر دی، بحجارۃ من سجیل. او جہنم دے وچ ایک کمپنی ہے، جہنم دے وچ ایک کمپنی ہے، اس کمپنی دا نام ہے سجیل. اس سجیل کمپنی دے ایٹم بمب، اینج کر لو ایٹم بمب اللہ پاک دی ذات نے ابابیل دی چنجاں دے وچ تے انہاں دے پنجیاں دے وچ ترے پتھر، ترے ایٹم بمب ابابیل دے پنجیاں دے اندر تے ایک ایٹم بمب ابابیل دیاں چنجاں دے وچ اللہ پاک نے دے کے بھیجیا. بحجارۃ وارسل علیہم طیرا ابابیل، ابابیلاں دا جڑا پرندیاں دا لشکر سی نا خدا نے بھیجیا تے دے کے کی بھیجیا؟ بحجارۃ من سجیل، سجیل کمپنی دے ایٹم بمب پتھر تے کنکریاں ابابیلاں نو دے کے بھیجیا. تے ایک جڑا سنگریزہ سی نا، ایک جڑی کنکری سی وہ ہے کہ ڈگ سی جی میں چنیاں دا دانہ ہوندا ہے، چنیاں دے دانے دے برابر ایک کینکری سی. ایک کینکری بولو چنجاں دے وچ تے ترے کینکریاں پنجیاں دے وچ. ایک کینکری جس ہاتھی سوار دے ہوتے ڈگ دیئے، توجہ ہے سارے دے توجہ فرماؤ، بسم اللہ ایک مرتبہ کہو سبحان اللہ. ایک کینکری جو چونج وچوں نکل دیئے تے ڈگ دیئے اس ہاتھی سوار دے ہوتے او دا بھی بیڑا غرق، او دے ہاتھی دا بیڑا غرق تے جنی تھان دے ہوتے ہاتھی کھلوتا ہوندہ ہے اس تھان دا بھی بیڑا غرق. گہرا کھڈا تے گہرا ٹویا پہ جاندا وے ایک کینکری ڈگن دی وجہ تو اول تو لے کے آخر تک سارے دا سارا لشکر تباہ و برباد ہو گیا، سارے دا سارا لشکر نیست و نابود ہو گیا.
بچیا کیڑا سی؟ محمود. یہ تو سمجھ آئی کو نہیں ہے؟ یہ سمجھ آئی ہوئے تو منہ تسی بولو نا سبحان اللہ. سارا لشکر مر گیا، سارے یہودی مر گئے، سارے کافر مر گئے، سارے گستاخ بے ادب نیست و نبود ہو گئے، خانے کعبہ نو مٹان والے آپ ہی سارے مٹ گئے. بچیا کیڑا سی؟ بولو محمود. او سب تو جڑا اگے ہاتھی سی نا، جنہیں خانے کعبہ نو ویکھ دیا ساری خدا دے سامنے اپنا سر جھکا لیا سی، بچ گیا. سارے کہو اگر ابراہیم کا ایمان پیدا آگ کر سکتی ہے انداز گلستان پیدا. ذوق شوق پیدا ہونا چاہیے. توجہ کر کے ذرا کو اپنے وچ عشق پیدا کرو، اپنے اندر نبی پاک علیہ السلام دی محبت دا کرنٹ پیدا کرو. ساڑیاں دولتاں دے ساڑے پیسے فضول خرچیاں تو چلے گئے نے. اے جس طرح آسے پاسے ویاواں شادیاں دے موقع دے ہوتے پتہ نہیں لوگ کنا خرچ کر چھڑ دینے. یہ صرف اور صرف دین تو دوری دا نتیجہ ہے. ورنہ جے ویاواں شادیاں دے ہوتے 15 لاکھ روپیہ 20 لاکھ روپیہ بندہ لا چھڑ دے تے مسجد تہاڈی کو منگدی تے نہیں نہ ہے، تسی مسجد منگتے ہو. گل دی سمجھ آئیے کوئی نہ؟ اسی تسی سارے مسجد منگتے ہاں، مسجد کسے دی منگتی نہیں. تے جے آسے پاسے لکھاں روپیہ بندہ لاندا ہے تے مہینے وچ 1-2 مرتبہ کدی اس طرح دا چوکا چھکا مسجد وچ بھی ذرا مار دیا کرو نا اپنی سخاوت دا. اپنی نیک کمائی دے وچوں اللہ تعالیٰ دے گھر دی زیادہ تو زیادہ خدمت کریا کرو، ورنہ قیامت والے دن یہ مسجد تانوں پوچھے گی. اے دیکھو نا ہن اگے پیچھے ساڈے 5 وقت دے کئی نمازی نے. مینوں بڑا افسوس نال گل کرنی پیندی ہے کہ ایک تے تسی ماشاءاللہ تشریف لے آندے ہو نا جمعے والے دن، یہ اپنی کمی ختم کرو. ویاواں شادیاں دے موقع دے ہوتے شادی حال دے وچ 4 گھنٹے جا کے لوگ انتظار کرتے ہیں برات دا. میں ذرا کو تھوڑی جی گل اگر کوڑی ہوئے تو ذرا معذرت ہے، انہوں ہضم کرنے دی کوشش کرو. افسوس نال مینوں کہنا پیندا ہے ویاواں شادیاں دے موقع ہوتے 4 گھنٹے جا کے برات دا لوگ انتظار کرتے ہیں، اتنے انتظار وارا کھا جاندہ ہے. پاسپورٹ دے دفتر جاؤ تو جا کے اتنے لین چ لگ کے لوگ 2 گھنٹے انتظار کرتے ہیں کدوں میری واری آئے گی. شناختی کارڈ دے دفتر، نادرہ دے دفتر جا کے لینہ چ لوگ لگے ہوندے نے، 2 گھنٹے انتظار کرتے ہیں. تے مسجد کے اندر خطبہ جمعہ دا تسی انتظار کرن دی بجائے خطبہ جمعہ تہاڈا انتظار کردا. اپنی گریبان چ منہ پا کے دیکھو ذرا کو اسی کہڑے پاسے جا رہے ہیں تو کدھر سانو جانا چاہیے سی. وہ دنیا داری دے معاملے وچ دنیا دا ایک ہارڈ سی وقت گزارن دے واسطے 2 گھنٹے انتظار، 3 گھنٹے انتظار، 4 گھنٹے انتظار. تے مسجد تے خطبہ جمعہ ساڈے انہاں مہماناں دا انتظار کردا وے. مسجد وچ جاواں گے پہلاں کدھر جا کے ساڈا ٹائم ضائع نہ ہو جاوے. اے ٹائم تہاڈا ضائع ہو رہا وے، یہ تہاڈا اپنا گمان ہے، تہاڈا اپنا خیال ہے. لیکن تانوں پتہ ہے اس ٹائم دا آخرت دے وچ کنا تانوں فائدہ ہونا وے، کنا فائدہ ہوے گا. اے خانہ کعبہ دا ایک تے حج ہے نا جڑا آ رہا، اللہ پاک سب نو نصیب فرمائے. پچھوں بھی آواز آوے ذرا کو، ایک حج ہے خانہ کعبہ دا حج اوتھے ہو رہا ہے، لیکن ایک حج وہ جڑا اج تسی مسجد وچ بیٹھ کے کردے ہو پے، خطبہ جمعہ سنن دی شکل دے وچ، نماز جمعہ پڑھن دی شکل وچ خانہ کعبے دا حج کردے ہو پے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا خطبہ جمعہ اے غریباں دا حج تے اس حج دی قربانی کی ہے والا، اس حج دی قربانی ایویں کو خطبہ جمعہ شروع ہون تو پہلے مسجد چ حاضر ہو جانا. اوتھے تے ایک قربانی دو گے نا اللہ تعالیٰ اگر تمہیں حج نصیب کرے تو اوتھے ایک قربانی ہے. ایتھے جڑا حج ہو رہا ہے نا یہ حج دے وچ اللہ پاک 7 قربانیاں دا ثواب عطا فرماندا ہے. سبحان اللہ بھی کہنا تے اگلے جمعے اس دے عمل بھی کرنا جے، ورنہ قیامت والے دن پوچھا جاوے گا اللہ تعالیٰ دی بارگاہ چ حاضر جدوں ہوو گے. ایک تے اے کمی اپنی ختم کرو. دوسرے نمبر تے 5 وقت دی نماز دے واسطے کئی لوگ ماشاءاللہ ساڈے نمازی محلے دار
اگلی صف بیٹھے ہوندے نے فجر ویلے ظہر ویلے عصر ویلے مغرب ویلے عشاء ویلے اگلی صف بیٹھے ہوندے نے. لیکن جدو جمعے دا ٹائم ہوتا ہے 8ویں دن جمعہ جدو ہوتا ہے اس وقت آخری صف بھی نظر نہیں ہوندے. یہ مسجد سکے نمازی نے, یہ مسجد پکے نمازی نے. اے اللہ دے بندے اپنا گھر ہی ہوتا ہے. بھاویں اپنے گھر وچ دال پکی ہوے تے بھاویں اپنے گھر وچ چٹنی پکی ہوے, اپنا گھر اپنے گھر ہوندا وے. اے صرف بریانی دی پلیٹ تو تے لسی دے گلاس تو تے چاہ دی پیالی تو یہ تھوڑے جے کھان پین تو بندہ اپنے گھر دے حق ہی بھول جاوے. یہ کدھر دا جمعہ بھائی؟ یہ کہڑی شریعت جمعہ لکھیا ہے کہ کھان پین دے چکر وچ بندہ اپنے گھر دے حقوق ہی بھول جاوے. غور کرو اور غور کراؤ ایک دوسرے میں. اور بڑی مرتبہ میں عرض کیتا وے, لیکن پتہ چلے گا قیامت والے دن ایک بندہ روندا سی, اس روندے ہوتے کنے عمل کیتا ہے, ادھر روندے ہوتے کنے غور کیتا وے. اپنے گھر نو آباد کرو. کنو آباد کرو؟ بولو. اپنی مسجد نو آباد کرو, اپنی مسجد دی رونق نو دوبالا کرو, اپنی مسجد دے اندر زیادہ تو زیادہ خرچ کرو. اپنی مسجد دے اندر پچھلے ہفتے وچ میں تقریباً سارا ہفتہ روزانہ فجر دی نماز تو بعد خانے کعبے دیاں تقریباً 10 تعمیراں بیان کیتیاں نے. 10 تعمیراں تے خدا تعالیٰ دی ذات نے انہوں نے اج کنا درجہ تے کنا مقام عطا فرمایا ہے. تے اپنے گھر وچ جڑیاں کمیاں نے نا, میں عرض کراں گا کہ فجر ویلے کمی محسوس نہیں ہون دیندے, ظہر ویلے عصر ویلے مغرب ویلے عشاء ویلے, تے جمعے دے ٹائم تے وہ کیوں لوگ وہ کمی محسوس کراندے نے اپنی مسجد دے وچ؟ صرف یہ کہ ایک کناں دا چسکا وے یا کھان پین دا چکر ہے؟ اللہ پاک دی ذات تانوں اپنے گھروں عطا فرماوے. کھان پین دے چکر وچ اپنے گھر دے حقوق نوں بھول نہیں جانا چاہیے. خانہ کعبہ بیت اللہ شریف اللہ پاک دی ذات بابرکات نے سانوں ایک بڑا موقع عطا فرمایا وے, اور انہوں اللہ تعالیٰ دا شکر ادا کرنا چاہیے وے, ورنہ تانوں اللہ تعالیٰ چھڑ کے اور بھی کسی دی ڈیوٹی لا سکدا وے. محلہ علی اصغر کالونی والیاں نو اللہ دا شکر ادا کرنا چاہیے وے کہ اللہ پاک دی ذات نے سانو موقع عطا فرمایا وے اپنی مسجد نو آباد کرن دا. 5 وقت دی نماز پڑھنی ہے, بولو انشاءاللہ. انشاءاللہ 5 وقت دی نماز پڑھنی ہے, اور کوشش کرنی ہے کہ فجر دی نماز جماعت نال پڑھی جاوے تے درس قرآن بھی سنیا جاوے. تے میرا پیغام اونا مسلمان بھراواں تک پہنچاو کہ اپنا گھر اپنی مسجد اپنا اے خانہ خدا آباد کرن دی زیادہ تو زیادہ کوشش کرو. تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جائیں, اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں. یہی ہے آرزو تعلیم قرآن عام ہو جائے کہ ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے. کلام اللہ سے ہر مسلم کا دل پر نور ہو جائے. یہی مقصد ہے دنیا سے جہالت دور ہو جائے. قوت عشق سے ہر پست کو بالا کر دے, دہر میں اسم محمد سے اجالا کر دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.